ذات اندر میری تیری اماں جان کل سنو بھائی میں کل بخانا میری تیری اماں جان اماں جی عائشہ صدیقہ آئیاں نے اماں جی عائشہ پروندیاں نے میرا پیغمبر نال پیار اتنا ہے نبی پاک نہ میری محبت اتنیاں نے میں کدے کہنا سونیا میں اپنی امی دے کرے جانا چاہتی ہوں آقا نے فرمانا نہیں عائشہ رہن دے کی کرنا ہی جا کے نہیں اللہ دے نبی دی جانا چاہتی ہوں فرمایا عائشہ اتنے تیری امی تیرا بابا مل جانی ہے اللہ دے نبی جی میں جانا ہی جانا ہے انہوں اجازت دے دیو آقا فرماتے نے نہیں عائشہ 10 جنگ کتے واپس کی جنائیں گے جلدی جامی تے جلدی واپس آئی تے آقا دیر نہ لگائیں تینوں پتہ ہے نا میرا تیرے تو بغیر دل نہیں لگنا تینوں پتہ ہے نا میرا تیرے تو بغیر جی نہیں لگنا میرے آقا تے آسمان والے ہے مارے تان کے کرا کے پڑھن تھا بدا چلاو لگ وہ لمائی کٹا بولے ہنہ اٹھی بار جائیے داڑوں میں بھی نہیں جاتا ہے اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے پیار کرو گا نہیں یاد کرنا لیا کوئی ایک ٹوریا جاتا کوئی ٹوریا جاتا بیٹھو رام نام اگے تھوڑے اگے لگے ہوئے سانوں کو مدری کھان کے تو تسی اگے لایا ہمارا کھاتے گئے یہ نہ کرو یار میرے تواڈے محبوب پیغمبر نبی کل کائنات جناب محمد ارے میں لایا نہیں کوئی نہیں بات کے تو اٹھ گیا ایک سپیکر ہونے کا تو آج مرکا میں بات بھائی میرے ہوئے ہیں اللہ ہی خیر کرے میرے تواڈے محبوب پیغمبر نبی کل اللہ کرے 11 تاریخ کا دن ہے جی نبی کل کائنات جناب محمد بڑا درود پاک نہ صلی اللہ ہو اور بڑا ستے ستے ذرا بولو صلی اللہ ہو علیہ وآلہ وسلم نبی پاک فرمایا کرتے رب نو میرے آقا کیا کرے کر دے اللہ جی ساریاں بیویاں نال محبت ہے پیار ساریاں بیویاں دے نال ہے مگر میرے مولا یہ قدرتاں دیاں نے اللہ دل تے میرا تے قبضہ نہیں ایسا نال کوئی بکری نہیں محبت آنے ایسا نال کوئی بکرائی پیار ہے اللہ اس معاملے اندر میری پکڑ نہ کری ویسے انصاف بھی کرنا محبت سارے نہ برابر ٹائم سارے نہ برابر برابر دیا کرنا ادھر کی اماں جی عائشہ صدیقہ کے بارے گلا چلیاں نے تیری ماں عائشہ نو خبر کوئی نہیں ماں عائشہ نیلم اندر کوئی نہیں مگر ایک گل ضرور ہے نبی پاک دی محبت اندر فرق آ گیا میرے مرشد پاک دے پیار اندر فرق آ گیا اماں جی عائشہ فرماندیاں نے سونے محبوبہ میں اپنی امی دے گھر جانا چاہنی اللہ دے نبی جی میں اپنی امی دے گھر جانا چاہنی آقا فرماندے نے چلی جا عائشہ چلی جا یہ نہیں آتے عائشہ نہ جا اگر عائشہ واپس قدم آئے گی یہ بھی گلہ نہیں ہوتی دیا آقا فرماندے نے بھی عائشہ جانا چاہنی ہے چلی جا سونے واپس قدم آنے جنہوں تیرا دل کرے آ جائیے میرے بندوں پابندیاں کوئی نہیں امی جان فرماندیاں نے میرے واسطے زمین آسمان دا کلابہ پھر جاندہ ہے آئے میرے اللہ کی بن گیا اتنی محبت اندر جڑے علاقے میں آ گئی اتنے پیار اندر پھر کے میں بہ گئی اللہ خیر کرے ماں جی فرماندیاں نے میں اپنے نبی پاک دی حویلی گھر چھوڑے تے ماں جی دے در دولت آ گئی یا اپنی امی تے ابو جان دے کرے آئیاں ماں لیدہ پریشان ہے بابا لیدہ پریشان ہے کوئی سیدھی طرح گل بھی نہیں کرتے کوئی اچھے طریقے نال مسئلہ دس دے بھی کوئی نہیں ساری کاروانے پریشان ہے ماں نے اپنی امی کو لوگ گلاں پوچھیاں نے تے ہولی ہولی گلاں سامنے آن لگ پیاں نے مگر گھر باپے پریشان نے پاک پیغمبر دے صحابہ تے آمینہ دے لال پریشان نے اے اللہ دی طرف آزمائش اے میرے مالک دے فیصلے اصل اندر میرا اللہ کرے کھوٹیاں دی پہچان کروانا چاہتا ہے اصل اندر میرا اللہ لوگاں دے سامنے دسنا چاہتا ہے غلط بندے کون نے تے سچے بندیاں دا مقام کی ہے اماں جی عائشہ فرماندیاں نے میری دن با دن طبیعت خراب جسم اندر لکھامت دے کمزوری نمنجی بندی جا رہی باپے پریشان نے 52 باندیوں گل سمجھ دے ہونا علماء سنایا کر دے تسی سنیا کر دے ہو باقی جنیاں تیاں سکھی نے او دے باپے سکھی نے جنیاں بیٹیاں دکھی نے او دے باپے دکھی نے نعمتیں ایسی
سجدیاں بنایا ہے انہاں دا رب نے پیاری عجیب قسم دا بنایا ہے نہ یہ ماپیاں دا دکھ برداشت کر دیا نے نہ ماپے انہاں دا دکھ برداشت کر دے نے ایویں تے آمینہ دے لال نے نہیں سی فرمایا جس بندے جو رب نے دو بیٹیاں دیتیاں نے وہ بندہ محبت کرتا ہے پیار کرتا ہے اچھے تے احسن انداز نال اپنی بیٹیاں دی پرورش کرتا ہے اچھی تعلیم دیتا ہے چنگا گھر ویکھ کے شادی کر دے گا بیٹیاں والے تیاں والے گل سنیا جے آمینہ تے لال نے فرمایا ہے انج کر کے بیٹیاں نہ محبت کرنے والا کل قیامت کا دن ہوئے گا عدالت عرش والے نام دی لگ جائے گی تیاں کا پترا ورگا سلوک کرنے والا جنہوں اللہ دی عدالت اندر آئے گا اللہ اس بندے کو جنت بھی عطا کرنگے اور جنت اندر آمینہ دے لال دا گوان بھی عطا کرنگے میں ایک دوسری حدیث سناوا آمینہ دے لال نے فرمایا یہ بیٹیاں دی گھالے وکیلو نوجوانوں ادھر حدیث سنے آگے حضرت روانی صاحب کی موجودگی اندر میرے برادر اکبر نے حدیث مصطفیٰ سنانا جانا نوجوان میرو تو آٹے نال گالے جوانوں تو آٹے نال گالے آمینہ دے لال نے فرمایا جڑا پیر اپنیاں دو بہناں نال پیار کرے گا اپنیاں دو بہناں کی خدمت کرے گا ماپیاں واسطے بیٹیاں نے تے بھراواں واسطے بہناں نبی پاک نے فرمایا جڑے پیر نے اپنیاں دو بہناں دی خدمت کی تھی پرورش کی تھی سر دے دستے شفقت رکھیا اچھے خاندان والے اعلیٰ تعلیم دے کے شادیاں نکال کر دیتے ہیں نبی پاک نے فرمایا قیامت کا دن ہوئے گا رب دی عدالت لگ جائے گی اپنی بہناں نال پیار کرنے والا ویر جدوں اللہ دی عدالت اندر آئے گا اپنی بہناں نال محبت کرنے والا بندہ جدوں رب دی عدالت اندر آئے گا اللہ اس بندے نو بغیر حساب دے جنت دا داخلہ عطا کر دیں گے ایک پاسے گلاں نے لو میاں میں گل مکھان لگیا جے تے میں اپنی گل کسے پاسے لان لگیا جے ایک پاسے آ گلاں نے دوسرے پاسے دنیا دے دکھ نے دکھ اپنی جگہ تے لیکن عظمتاں اپنی جگہ تے تیاں بیٹیاں دا مقام اپنی جگہ تے تیاں بیٹیاں دیاں محبتاں اپنی جگہ تے بہناں دا پیار اپنی جگہ تے آمینہ تے لال کرے تشریف لے آئے ماں جی اماں جی عائشہ صدیقہ اپنے اپنی جان دے کرے بیٹھیا نے پوچھیا جی ماں عائشہ کدھر گئی ہے پوچھے نسل والے پیغام پوچھیا جی اماں جی عائشہ کمرے اندر میرے پیغمبر سیدھے حضرت اماں عائشہ صدیقہ دے کمرے اندر ماں جی عائشہ چار پائی تے لے لیاں اٹھ کے بیٹھیاں میرے پیغمبر بھی تشریف فرما نے آمینہ دے لال نے گلاں کر دیاں بس ہی کوئی گل فرمائیے آقا فرماتے نہیں عائشہ اگر کوئی غلطیاں ہو گئی نہیں تو رب کو لو معافیاں مانگ لے اگر کوئی بھول چوک ہو گئی ہے عائشہ رب کو لو معافی مانگ لے اما جان فرماندیاں نے میرے سین اندر فوراً خیال آیا میں کیا سونے لوکی تے گلاں کرن تے لکھ واری کرن بھلا تسی نہیں گلاں کر دیو فرمایا بس عائشہ میں اپنا فیصلہ سنایا اگر غلطی ہو گئی ہے تو رب کو لو معافیاں مانگ لے اما جی عائشہ فرماندیاں نے سونے میں تواڈے نال تے کوئی بھی نہیں نہ گل کرنی میں آسمان والے دا کنڈا کھڑکانی میں اپنے رب نال گلاں کرنی ہے سونے بندہ جڈا بھی دکھی ہوئے بندہ جڈا بھی پریشان ہوئے میں جڑی عرض کرنا چاہنا حالات جتنے بھی سنگین بن جان اپنے رب دا کنڈا کھڑکایا کر اپنے رب دا دروازہ کھڑکایا کر حالات جتنے بن جائے اپنے مالک دا دروازہ نہ چھوڑیا کر اما جی عائشہ فرماندیاں نے میں تے نبی یوسف دے بابے والا کردار ادا کرانگی ایک صبر کرانگی تجھا ٹوریاں اپنے رب تے سٹنیاں گی میرا مالک بہتر فیصلے فرما دے گا آمینہ تے لال کر اٹھنے تے مسجد نبی اندر آ گئے منبر تے تشریف فرمانے نظر نیویاں نے تے اکھاں چوں آنسو بیٹھے گئے نے سامنے پیغمبر تے یاراں دا مجمع لگیا ہوا ہے تو سنو موجہ باندھیو میں جڑا درد دل دا پیغام دینا چاہنا آمینہ تے لال نے فرمایا کوئی یار صحابیو کوئی بندہ دسے مینوں میری عائشہ دے بارے مشورہ دے دے کوئی بندہ مینوں میری عائشہ دے بارے صلاح دے دے ایک صحابی اٹھے تے اٹھدیاں نال عرض کردا سونیا تسی عائشہ نوں طلاق کیوں سونیا
تسی عائشہ نو طلاق کیوں نہیں دے دیندے سونیا تسی عائشہ چھڈ کیوں نہیں دیندے یار منجا والے ہو کدی سوچے آجے اے جملے جدو آمینہ دے لال نے سنے ہونگے میرے پیغمبر دے دل تے کی بیتی ہوئے گی اے جملے میرے صدیق نے بھی تے سنے ہونگے نا جدو لوگی کہہ رہے ہونگے سونے صدیق دی بیٹی کو طلاق دے دے ہو اللہ کے بدلے اندر اور بیویاں دے دے گا مگر عائشہ نہ محبت بکریاں نے میرے پیغمبر نے فوراً فیصلہ نہیں فرمایا آقا فرماتے ہیں اور کوئی بندہ اپنا مشورہ دینا چاہے تے گل کر لے ایک دوسرا یار بولے ہمیں سونے جلدی نہ کریا جے جلدی نہ کریا جے عائشہ کے بارے تصدیق کر لو عائشہ کے بارے تحقیق کر لو اجے جلدی نہ کریا جے بھلا کچھ پرتیت کر لو پتہ نہیں معاملے کیسے نکلنے ہیں آقا فرماتے ہیں کوئی تیسرا بندہ ہوئے ایک تیسرے پاسے بولنے والا بولے تے کمالا کر دیا نے ارد کر دے سونے میں تے مشورے نہیں دیا گا میں تے فتوی دینا چاہنا حضرت عمر بولے آقا فرماتے ہیں بولو میرا عمر 10 عمر میں تیری عظمت تو قربان جاواں عمر میں تیرے پیار تو قربان جاواں کہ پیار کرنے تو نبی پاک دے گھرانے نال کہ محبت کرنے تو نبی پاک دے گھرانے نال عمر فرماتے ہیں سونے میں زیادہ گلا نہیں کراں میں تیری کو گل جاننا وا میں عمر دا ایمان ہے میں عمر دا عقیدہ ہے کہ منافق جھوٹے نے عائشہ سچی ہے جڑا رب گندی مکھی کدے تواڈے جسم تے بیٹھنی گوارا نہیں کر سکدا تو رب بد کے دار عورت تواڈے بیڑے اندر کیویں لے آ سکدا ہے تو بد کے دار عورت تواڈے بستر تے کیویں لے آ سکدا ہے اس واسطے بخاری پاک اندر لکھے ہے ماں جی عائشہ نے عبداللہ بن عمر کو فرمایا سی اما جان فرمایا کرتی ہیں سن عبداللہ تیرے باپ عمر دے میں عائشہ دے احسان نے میں عائشہ ساری زندگی تیرے باپ دے احساناں دا بدلہ نہیں دے سکتی سب تو بڑا احسان تیرے باپ دا ہوے جدوں میرے اپنے بھی میرے تے شک کر دے سن تے پیغانے بھی میرے تے شک کرنے والے جدوں نبی پاک دے کہ یار نے یہ بھی کہہ دیتا سی عائشہ نو چھڈ دیو عائشہ نو طلاق نہ دے دیو مینوں کوئی بھی گلاں نہیں بولیاں اے عبداللہ اس وقت اگر میرے حق اندر گواہیاں دتیاں نے تے تیرے باپ عمر نے دتیاں نے اس ویلے میرے حق اندر اگر کوئی بولے آئے تے تیرا بابا عمر بولے آئے فرمایا سونیا ھذا بہتان عظیم عمر دی گل اے عمر دا فتوی اے تے بڑا بڑا الزام لگدا ہے تے بڑا بڑا بہتان لگدا ہے آمینہ دے لال نے مسجد چھوڑی ہے آسمان تو جبریل آ گئے متھے تے پسینہ آیا وہی دے اثار نظر آئے نبی پاک کرے تشریف لے گئے ماں جی عائشہ دے کول گئے نے عائشہ اللہ کا شکریہ ادا کر عائشہ تیرے صداقت اندر تیرے حق اندر آسمان والے رب نے آسماناں تو رب نے اپنا قرآن نازل فرمایا عائشہ تیری صداقت دیاں گواہیاں رب دے دتیاں نے اما جی عائشہ صدیقہ دی ماں جان فرماندیاں نے عائشہ اٹھ اٹھ دے آمینہ دلال دا شکریہ ادا کر دے واہ عائشہ میں تیرے عقیدے تو قربان جاواں جڑا ماں عائشہ نے سبق دیتا ہے اج دی کانفرنس اندر او سبق کرنا چاہنا امی جان فرماندیاں نے ماں پیاری ہے محبت اپنی جگہ تے پیار اپنی جگہ تے ادب اپنی جگہ تے اگر میں سب تو پہلا اگر شکریہ ادا کراں گی تے اشوالے رب دا ادا کراں گی جس رب نے میری مدد کیتیاں نے جس رب نے میرے حق اندر گواہیاں دتیاں نے جس رب نے مینوں مشکل اندروں کڈے جس رب نے تیرے واسطے آسانیاں پیدا کیتیاں نے ماں عائشہ اٹھیاں نے اپنے مالک دا شکریہ ادا کیتا ہے میں سبق دینا چاہنا جڑی گزارش کرنا چاہنا حالات کے دل مرضی بن جانا حالات جس طرح دے بھی پیدا ہو جانا ایک دے رب دی ذات دا کھلا نہیں کرنا تجھا رب دا دروازہ نہیں چھڑنا کیوں اب میں یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء